الیکشن کمیشن دا وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی دے حویلیاں جلسے دے خطاب دا نوٹس۔ سہیل آفریدی نوں کل ذاتی حیثیت وچ طلب کر لیا گیا۔ سہیل آفریدی نے جلسے وچ ضلعی انتظامیہ، پولیس تے الیکشن which تعینات عملے نوں دھمکایا سی۔ الیکشن کمیشن دا آکھنا ہے، صوبے دے چیف ایگزیکٹو دے غیر ذمہ دارانہ رویے دی وجہ نال NA 18 ہری پور وچ پرامن ضمنی انتخابات دا انعقاد مشکل ہو گیا۔ ایشیائی ترقیاتی بینک نے پاکستان لئی 33 کروڑ ڈالر دے قرض دی منظوری دے دتی۔ قرض دوجے پاور ٹرانسمیشن سٹرینتھننگ پروجیکٹ لئی منظور کیتا گیا ہے۔ منصوبے نال 500 kV دی 290 کلومیٹر طویل نویں ٹرانسمیشن لائن تعمیر ہوئے گی۔ اسلام آباد تے فیصل آباد دے اہم گرڈ سٹیشن اپ گریڈ کیتے جان گے۔ ADB دا آکھنا ہے کہ پاکستان دے توانائی شعبے وچ اصلاحات لئی تعاون جاری رہے گا۔ کرپشن پاکستان دی معاشی سماجی ترقی وچ وڈی رکاوٹ ہے۔ سرکاری اداریاں وچ جوابدہی دا مؤثر نظام موجود نہیں۔ IMF report وچ ٹیکس نظام، سرکاری اخراجات، احتساب، عدالتی نظام وچ سنگین مسائل دی نشاندہی۔ حکومتی فیصلہ سازی وچ شفافیت دی کمی سنگین مسئلہ بن چکی ہے۔ وزارت خزانہ نے Governance and Corruption Diagnostic Assessment تے IMF دی رپورٹ جاری کیتی۔ خیبر پختونخوا دے ضلع کرم وچ سیکیورٹی فورسز دے آپریشن، دو مختلف کارروائیاں وچ بھارتی سپانسر فتنہ الخوارج دے 23 دہشت گرد مارے گئے۔ ISPR دے مطابق سیکیورٹی فورسز نے 19 نومبر نوں خوارج دی موجودگی دی اطلاع تے ٹارگٹڈ آپریشن کیتا۔ صدر، وزیر اعظم تے وزیر داخلہ دا کامیاب آپریشن تے سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ سیاست وچ انتشار قوماں نوں متاثر کردا ہے، سیاست وچ اعتدال ہی قوماں نوں اگے لے کے جاندا ہے۔ وزیر قانون اعظم نذیر تارڑ دا تقریب نال خطاب۔ آکھیا، دوجیاں دی رائے دا احترام کرن، اپنی رائے اتے قائل کرن لئی دلیل دا سہارا لین۔ پارلیمان بالادست تے اس نوں عوام دے منتخب نمائندیاں نے چلانا ہے۔ سینیٹر پرویز رشید نے آکھیا، مرحوم عرفان صدیقی اک اصول پسند آدمی سن، اوہ ہمیشہ دلاں وچ زندہ رہن گے۔ معاشرے وچ خواتین دا کردار اہم ہے، خواتین نوں بااختیار بنائے بغیر پائیدار ترقی ممکن نہیں۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی دا ملتان وچ تقریب نال خطاب۔ آکھیا، BISP دے ذریعے خواتین دی مدد کیتی جا رہی ہے۔ وزیر اطلاعات عطا تارڑ نال سری لنکا دے نائب وزیر کھیل سوگاتھ تھلاکرتنے دی ملاقات۔ کرکٹ دے فروغ، کھیلاں وچ باہمی تعاون تے دو طرفہ روابط تے تفصیلی تبادلہ خیال۔ دوناں ملکاں دا کھیلاں دے شعبے وچ اشتراک عمل نوں ہور وسعت دین تے اتفاق۔ وزیر اطلاعات نے کھیلاں وچ تعاون تے سری لنکن حکومت تے قیادت دا شکریہ ادا کیتا۔ لاہور سمیت پنجاب وچ فضائی آلودگی وچ کمی۔ صوبائی دارالحکومت دا ایئر کوالٹی انڈیکس 252 تے آ گیا۔ بھارت توں ہواواں دا رک جانا آلودگی وچ نمایاں کمی دا وڈا سبب ہے۔ مقامی آلودگی کنٹرول which field ٹیماں 24 گھنٹے کارروائیاں وچ مصروف۔ سینئر صوبائی وزیر مریم اورنگزیب دا آکھنا ہے، شہری کوڑا ساڑن تے دھواں پیدا کرن والی سرگرمیاں توں مکمل گریز کرن۔ حکومت دے نال تعاون سموگ وچ ہور کمی لیائے گا۔ ارشد ندیم نے پاکستان لئی اک ہور گولڈ میڈل جت لیا۔ ریاض وچ اسلامی یکجہتی گیمز وچ پاکستان لئی دو میڈلز۔ جیولن تھرو مقابلیاں وچ ارشد ندیم نے گولڈ، یاسر سلطان نے سلور میڈل جت لیا۔ وزیر اعظم شہباز شریف تے چیئرمین PCB Mohsin Naqvi دی ارشد ندیم نوں مبارکباد۔ تے سہ ملکی سیریز وچ اج سری لنکا تے زمبابوے دا ٹاکرا۔ ٹورنامنٹ دے پہلے میچ وچ پاکستان نے زمبابوے نوں 5 وکٹاں توں شکست دتی سی۔